نبی دے در تج جانے نبی دے در تج جانے پھر سنو نبی دے در تج جانے علی ضروری نعرہ حیدری نبی دے در تج جانے علی ضروری اگلی کیا سے ہاتھ کھڑا کرنا ہے جے بندے آجا پینو منانے علی ضروری نبی دے در تج جانے علی ضروری سارے آنو علی ضروری ہے مل کے نبی دے در تج جانے علی ضروری اور کیڑے کما واسطے علی ضروری جتھے علی دی ولادت اور رب دا کعبہ ہے جتھے علی دی ولادت اور رب دا کعبہ ہے جڑا کعبے دا کعبہ حسن دا بابا ہے جے حج قبول کرانے ہاتھ کھڑا کرنا ہے علی ضروری نبی دے در تج جانے علی ضروری جے بندے آجا پینو منانے علی ضروری نبی دے در تج جانے علی ضروری علی دا ذکر جے آوے حلالی ٹھر دے حضور پاک فرماتے نے یا علی انتا کی فی الدنیا والآخرہ علی تو میرا ایتھے بھی بھائی ہے تے اوتھے بھی بھائی ہے علی تیرا ذکر کرنا عبادت ذکر سننا بھی عبادت توجہ کرو تو شیر وصول کرو تو سبحان اللہ